ادب اپناؤ، حیا اپناؤ، اخلاق یار اخلاق یقین تسی انسان بن گئے نا، تسی ساڈے اشتہار ہو، تسی ساڈے ہو اشتہار کی اشتہار کہندے نے جنوں ویکھ کے کسے پچھلے دی پہچان ہو کہ فلاں کول بہندا تسی ساڈے ہو اشتہار تے جے تواڈے جی کمی رہ گئی تے لوگ کہن گے بابیاں کول یاریاں کھاندا ہے لیکن اخلاق دا بڑا ماڑا ہے۔ او تواڈے تے نہیں ساڈے تے اخلاق درست کرو، رسے ہوئے صلح کرو، معاف کر دے یار بڑا قاری صاحب نے میں سبق دیتا کہ معاف کر دے ایڈا اوکھا حضرت امام موسیٰ کاظم والقاظمین الغیظ والعافین عن الناس، موسیٰ کاظم کیوں کیا گیا؟ فرمایا انہوں نے نقصان نہیں، غیر گالی کٹ جاندے رب تیرا بھلائی کرے، گالی غصے نو پی جاندے، بات سمجھ ادب کرو، حیا کرو، اخلاق غصے معاف کرو، لوگ او یار معافی اے پانڈا ہے نا ادے جو کچھ رکھنا ہی ہے تے نفرت کٹ کٹ محبت رکھ لے، اے کچھ رکھے گزارا ہی نہیں، او تے پھر چنگا سودا رکھو نا، چنگا رکھو، اے چنگا کیوں نہیں دے چ بڑھدا کیونکہ تساں مرشد کول نہیں بڑھدے، جس تساں بھی پکے ہو گئے، حاضریاں بھی پکیاں ہو گئیاں، اولاداں بھی آنیاں شروع ہو گئیاں، سانو کہنا ہی نہیں پینا رب اندر باہر ہوندی پاک کر